السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادی له اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا۔ ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے، جدا کائنات اندر کوئی شریک نہیں۔ انسان جو چاہے وہ نہیں ہوندا، جو اللہ رب رحمان چاہے وہ ہوندا۔ اس دے بعد امام کائنات در یتیم خاتم النبیین محمد الرسول اللہ، سارے نہیں بول دے صلی اللہ، تھوڑے تھوڑے اگے ہو جو ماشاءاللہ، مسجد ٹھنڈی اللہ دے فضل نال، اگے تھوڑے تھوڑے تشریف لے آؤ، قریب ہو کے بیان دا ثواب زیادہ ملتا ہے۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت کرنے والے لوگ ہی انشاءاللہ کامیاب ہوں گے۔ احباب سامعین کرام، اگر موجود نے تے سامعات، ماہ ذی الحجہ دا پہلا عشرہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم 9 دے 9 روزے مسلسل رکھ دے، اور پھر فرمایا جڑا یوم عرفہ دا روزہ رکھے انہوں پاویں کوئی عرفات دے دن والا سمجھ لے جڑا آج دن گزرے، تے پاویں کوئی غالب یقین دے مطابق، جمہور علماء کرام دے مطابق 9ویں ذی الحجہ دا دن سمجھ لے، 12 روزہ رکھے صحیح، جڑا ایک روزہ رکھے گا اللہ 2 سال دے گناہ معاف فرما دے گا۔ اے دن او ایام او دن جنہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین تکبیرات کثرت نال پڑھ دے۔ اسی انہیں غافل ہو چکے ہیں کہ تکبیرات پڑھنیاں کتے، روزہ رکھنا کتے۔ بعض بھائی ایسے نے جڑے عید والے دن بھی ستیاں پیاں فجر بھی گئی تے عید دی نماز بھی گئی، پھر بیچارے لب دے پھر دے نے کہ کیڑی مسیت ہے جنہ دی عید نماز لیٹ ہے سب نالوں اوتھے رل جائیے۔ اے دن قربانی دے دن نے، اور قربانی سبق دین دی یہ قربان ہون دا، جڑا اللہ دے رستے چ قربان ہونا سکھ لوے اللہ پاک وہ دیاں نسلاں بھی ودا دیندا ہے۔ بکرے چھترے دمبے گاواں ویڑے اونٹ ڈاچیاں لکھاں کروڑاں دی تعداد اندر ذبح ہوندے نے بکرا عید تے، عید الاضحیٰ تے، اور اگلے سال اس تو ڈبل ٹرپل اللہ پاک ہور جانور عطا کر دیندا ہے۔ ہمیشہ انہاں دی نسل ودی ہے جڑے قربان ہوندے، اور قربانی صرف ساڈے اُتے فرض نہیں، جس طرح روزہ صرف ساڈے اُتے فرض نہیں، اللہ پاک نے
فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ کائنات دے لوگو روزہ رکھو، ایمان والیاں تے روزہ فرض کیتا گیا ہے جس طرح پہلیاں امتاں دے فرض سی، روزہ بھی ساریاں امتاں دے فرض۔ اسی طرح اللہ پاک نے فرمایا وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا، قربانی بھی اساں ہر امت تے فرض کی تھی ہے۔ اور اللہ پاک نے پھر واقعہ بیان کیتا ہے، ہاں جی، فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ بَنِي آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ المتقین۔ اللہ فرماندے نے میرے پیارے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے جی جی اللہ جی کی آرڈر ہے، کی ارشاد پاکے اللہ جی کی فرمانے علی شان ہے۔ اللہ فرماندے نے اتلو ما اوحیا، سونے تلاوت کرو، یا اللہ کی تلاوت کرا، کدیا کیا تلاوت کرو میرے قرآن دی، میری کلام دی، انہاں لوگاں نوں نماز دا سبق دو، کدیا کیا وطلو میرے محبوب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تلاوت کرو انہاں لوگاں دے، یا اللہ کی تلاوت کرا۔ فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ بَنِي آدَمَ بِالْحَقِّ، آدم علیہ السلام دے دو بیٹیاں دا سچا واقعہ انہاں لوگاں نوں سنا دو۔ دوواں نے قربانی کیتی، ایک دی قربانی قبول ہو گئی، دوجے دی نہیں قبول ہوئی۔ پہلیاں امتاں اندر جدوں بھی کوئی چیز کوئی قربانی کردا یا صدقہ کردا، وہ کی کردا یا جہاد کر کے آندا، مال غنیمت لے کے آندے، وہ سارا کچھ ایک جگہ تے ڈھیر لا دیندے، آسمان تو اگ آندی اونوں کھا جاندی۔ کوئی بھی جہاد کرن والا مجاہد مال غنیمت نہیں سی کھا سکدا، صدقہ کرن والا اس صدقے جو کچھ نہیں سی کھا سکدا، قربانی کرن والا اس قربانی جو کچھ نہیں سی کھا سکدا۔ پر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت اتے اللہ نے رحمت فرما دیتی۔ پہلی گل اللہ نے پردہ پا دیتا، کدی قبول ہے تے کدی نہیں قبول، ایک قیامت نو اللہ دسے گا۔ اور پھر دوسری گل فرمایا قربانی کر دے ہو فَكُلُوا مِنْهَا، او دے وچوں آپ بھی کھاؤ، وَأَطْعِمُوا الْقَانِعَ وَالْمُعْتَرَّ، کدیا کیا فَكُلُوا مِنْهَا وَأَطْعِمُوا الْبَائِسَ الْفَقِيرَ، آپ بھی کھاؤ، جڑے سوال کردے نے انہوں نے بھی کھلاؤ، جڑے سوال نہیں کردے انہوں نے گھراں وچ بھی بھیجو۔ یا اللہ یہ قربانی شے کی ہے؟ صحابہ کرام نے پوچھا نبی علیہ السلام کولوں، سونے قربانی شے کی ہے؟ آپ نے فرمایا سنت ابیکم ابراہیم علیہ السلام، تاڑے باپ ابراہیم علیہ السلام دی سنت ہے، انہاں دا طریقہ ہے۔ حالانکہ آدم علیہ السلام تو لے کے قربانی چل دی آ رہی ہے، لیکن جن نے بیٹا قربان کیتا اللہ نے دمبا لے آندہ تے پتر بچایا، آکیا سونے امتحانہ جو پاس ہو گئے ہو انہاں دا نام لے آئے۔ قرآن آندہ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ، توجہ ہے بھئی، جے مہربانی کرو ٹھواں چھڑ دو، مسافر آدمیاں دعا کرانگا اللہ تانوں دو جہانہ چیزتاں دے، اللہ تانوں سے تندرستی دے۔ ان تانوں غصہ بڑا ہے بھی مولوی اکثر ہی انج کر دینے، پر قاری عبدالودود صاحب نو پوچھ لو بھی میرے نال کی بنی، 1.5 گھنٹہ پہلو سواری کوئی نہیں لاری اڈے چ، مڑ کے 1.5 گھنٹہ پورا شدرے تک لاہور نکل دیا تے 2 گھنٹے تو اڈا گجراں والا کھا گئے، 2 گھنٹے۔ بہرحال اللہ پاک اپنی رحمت فرمائے، تو اڈا بہنا اللہ قبول فرما کے اجر عظیم عطا فرمائے، اور ساڈا لیٹ ہونا اللہ پاک اپنی رحمت فرمائے۔ میں روزے الحمدللہ جویں تانوں سنایا ہے نا، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق الحمدللہ میرا اج 8واں روزہ سی۔ جے میں روزہ نہ رکھا میں تانوں واز کیویں کراں؟ میرے بزرگ حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ وہ فرمایا کرتے سن بیٹا
عمل کر کے گل کرو گے اثر اللہ آپ ہی پا دے گا، جی عمل نہیں کرو گے تو اثر نہیں ہوئے گا۔ اور افطاری بھی راج میں ٹافی نال کیتی ہے، وہ جڑا شاہی میوہ جہا ہوندا ہے وہ دے نال، اجے بھی ایک ادا میرے بوجھے چ ہونا قاری صاحب واسطے تے پانی دا گھٹ تہاڈی مسیتوں پیتا وضو کرن لگی، اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے۔ تہاڈا امتحان بڑا لمبا ہوا ہے، بہرحال اللہ پاک کے دے بدلے اپنی رحمت نال دنیا دیاں پریشانیاں دور فرما دے۔ آئیے غور کریے، اللہ پاک نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِن ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ۔ اللہ فرماندے نے اساں امتحان لے ابراہیم علیہ السلام دے، عربی تفسیراں والے مفسرین نے لکھیا ہے اللہ نے ابراہیم علیہ السلام نو 30 واری آزمایا۔ کنی واری؟ 30 واری، 30 امتحان لینے، اور ابراہیم علیہ السلام اللہ دے فضل نال ہر امتحان چ فستا ہے۔ ایویں نہیں کیا سنت ابیکم ابراہیم علیہ السلام، اور فرمایا لوگو انہیں بیٹا ذبح کرن تو دریگ نہیں کیتا، اور اہل دل نے نقشہ کھچے ہے نا جدوں بیٹے نوں لٹایا ہے فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ای یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ تے بابا جی نے نقشہ کھچیا آندے نے چھری نو تیز کیتا، چھری نو تیز کیتا پتھر دی سان تے، چھری نو تیز کیتا پتھر دی سان تے، تھر تھر پہ کمبن فرشتے آسمان تے، کیویں باپ چھری پھیرو اج پتر دی جان تے، خورے ہن ترس آوے کہ نہیں۔ چھوٹا امتحان ہے، باپ ذبح کرن واسطے تیار ہے اور بیٹا ذبح ہون واسطے تیار ہے۔ تے جے پتر نے باپ دا کہنا من کے وکھایا، نوجوانوں پتر نے باپ دا کہنا من کے وکھایا تے ابراہیم علیہ السلام دی ایک لڑی چو اسحاق علیہ السلام والوں اللہ نے 70,000 انبیاء علیہ السلام بنی اسرائیل دے بھیجے، اور ادھر اسماعیل علیہ السلام دی لڑی چو کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وسلم بھیج دیتا۔ اللہ نے پھر صلہ دیتا، جڑا ماپیاں دی خدمت کرے ماپیاں دی قدر کرے اللہ پھر انہوں بھاگ لاؤ دے، وہ پاویں دنیا جہان دا نکمہ ہوئے رب انہوں آپ اچھیاں کر دندہ ہے، اور جڑا ماپیاں دا گستاخ ہوئے پاویں دنیا جہان دا وڈا علم ہے کتے نہ کتے ضرور ڈگ پوے۔ ابراہیم علیہ السلام دی سیرت چ بڑے سبق نے، ادھر بیٹا ذبح کیتا ہے، ادھر جڑوں واری آئی ہون جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی، تے اللہ فرماندے نے سونیا علاما رزقہم من بہیمت الانعام، اللہ دے رستے چم جانور جڑے ذبح کرنے نے بہیمت الانعام ذبح کرنے نے، یا اللہ وہ بہیمت الانعام کیڑے جانور نے؟ فرمایا 8ویں سپارے اندر سمانیت ازواج، سمانیت ازواج 4 جانور لیکن جوڑے لا کے 8 بندے نے، سمانیت ازواج 8 جانور، من الزان اثنین پیڑ تے چھترا، ومن الماز اثنین بکری تے بکرا، قل آذکرین حرم ام الانثیین اما اشتملت علیہ ارحام الانثیین نبئونی بعلم ان کنتم صادقین، ومن الابل اثنین ومن البقر اثنین قل آذکرین حرم ام الانثیین۔ اللہ فرماندے نے 8 جانور پیڑ تے چھترا
बकरी ते बकरा मुज़क्कर ते मुअन्नस उन्हां दियां चर्बियां भी तुहाडे ते हलाल, भावें साबन बना लो, भावें इस्तेमाल जिस तरीके भी कर लो। अल्लाह पाक ने समझा दिता है कायनात दे लोगो, ऊंट ते डाची, गां ते वैड़ा 8 जानवर गिने ने कुरान पाक अंदर। अल्लाह पाक ने फिर सुन लो, भेड़ ते छतरा, बकरी ते बकरा, उस तो इलावा गां ते वैड़ा, ऊंट ते डाची 8 जानवर गिन दिते ने कुरान पाक ने। और दुम्बा इब्राहिम अलैहिस्सलाम वास्ते जन्नत चों आया। इसे तरह जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे हदीस पाक विच आउंदा है, आपने 2 दुम्बे ज़िबा कीते, बेकबाशईन अकरनईन अमलाईन मौजूईन, जेड़े दोवें दुम्बे सिंगां वाले भी सन, सुरमीलियां अखां वाले भी सन, जिन्होंने अज साडी ज़बान अंदर कजले कहा जाता है। कजले ये सोहने जानवर आपने ज़िबा कीते। और खस्सी भी सन। खस्सी होना शरीयत ने ऐब नहीं गिनिया, क्यों नहीं गिनिया सानू नहीं पता। असी पाबंद मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अतात और इत्तिबा दे। अल्लाह फरमाते ने कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। जड़ा सोने की नकल मारेगा वो कामयाब हो जाएगा। हाँ जी, बेहतरीन कामयाबी उन्होंने मिलेगी, क्योंकि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम नु अल्लाह पाक ने आइडियल ते नमूना बनाया है। फरमाया फला व रब्बी का ला युमिनून हत्ता युहक्किमूका फीमा शजरा बैनहुम सुम्मा ला यजिदू फी अनफुसिहिम हरजम मिम्मा कज़ैता व युसल्लिमू तस्लीमा। कदिया क्या मा कान लिमुमिनिन वला मुमिनतिन इज़ा क़ज़ल्लाहु व रसूलुहु अमरन अन यकून लहुमुल खियरतु मिन अमरिहिम व मन यासिल्लाह व रसूलहु फ़क़द ज़ल्ला ज़लालन मुबीना। कदिया क्या या अय्युहल्लज़ीना आमनू अतीउल्लाह व अतीउर रसूल व उलिल अम्रि मिनकुम। कदिया क्या मन युतिल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ा फ़ौज़न अज़ीमा। कदिया क्या मैं युतिल्लाह वर रसूल फौलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदा वस्सालिहीन व हसुना उलाइका रफ़ीक़ा। गल बननी है मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अतात तो इत्तिबा करन बननी है। जे सोने दी अतात तो इत्तिबा नहीं, भावें सारे जहान दे जानवर ज़िबा कर दो, कोई सवाब। जे अकीदा ठीक नहीं तो ईदो सुन्नत वाला अकीदा नहीं, फिर भी कोई सवाब नहीं। अल्लाह फरमाते हैं वाला कद ऊहिया इलैका व इलल्लज़ीना मिन क़ब्लिका लइन अशरकता लयहबतन्ना अमलुका वला तकूनन्ना मिनल खासिरीन। कभी अल्लाह पाक ने इस अंदाज़ नाल फरमाया लौ अशरकू लहबितन्हुम मा कानू यामलून। कायनात दे अंदर कोई भी शिरक करे भी अमल कबूल है। शिरक एडी वड्डी नौसत है। पहले तौबा करो शिरक तो, बिदत तो, अकीदा तौहीद और सुन्नत वाला बनाओ और मुहम्मदी बन जाओ। फिर जानवर छोटा भी होएगा अल्लाह कबूल फरमाएगा। शरीयत ने जानवर गिन दिते, छतरा भेड़। हुण साडे हाँ की है, छतरा करना है, भेड़ नहीं करना। गया है कुरान च है मिनज़्ज़ानिस नईन, भेड़ ते छतरा, माज़ इसनईन, बकरी ते बकरा, इबिल इसनईन, ऊँट ते डाची, मिनल बकर इसनईन, गां ते वैड़ा। कोई गां करे सवाब बराबर, वैड़ा करे सवाब बराबर, ऊँट करे डाची करे सवाब, बकरा करे सवाब बराबर। बल्कि बकरी भेड़ डाची ते गां सस्ती लभ जाती है, गोश्त ज्यादा भी होंदा है ते सुथरी भी होंदी है। ऊँट छतरा बकरा वैड़ा ये लभण विच भी औखे ते महंगे भी, गोश्त भी मुनासिब। और दुम्बी दुम्बा हदीस में जिक्र आ गया। किन्ने जानवर हो गए जी?
دیکھو جی عرب وچ مجھ کوئی نہیں سی، اسی کیا عرب وچ کوئی نہیں، جنہ علاقیاں چ ہے سی انہاں وچ بھی تے کوئی نہیں ہوئی، اے جی مجھ حلال ہے کہ نہیں؟ حلال ہے بھائی، کون آندا نہیں حلال؟ مجھ حلال، سنڈا کٹا حلال ہے، مجھ دا دودھ پی لو، گوشت کھا لو، ذبح کر لو ہم دناں چ حلال ہے، لیکن قربانی جدا ذکر نہیں، حلال ہون نو ہرن بھی حلال ہے، کیوں جی ہرن بھی بولو تے صحیح، بارہ سنگا بھی، شتر مرغ بھی ہے بھی قیمتی تے مہنگے، لیکن قربانی لگ دے نہیں لگ دے، جو شریعت نے کہہ دیتا ہے کوئی جانور قربانی لگن گے، پھر آکیا میرے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک کار اندر ایک جیوی قربانی کر لوے سارے والوں کافی ہو جائے گی۔ ہاں اگر کاروبار بار وکھرا وکھرا ہے، کار کٹھے ہو ایک کر لو قربانی ہو جائے گی، کاروبار کٹھا ہے کرو، ہانڈیاں وکھریاں نے، خرچے اپنے نے، اللہ توفیق دے وے، قربانی ہر ایک جی والوں کرو، ہر عورت والوں کرو، ہر مرد والوں کرو، ہر بچے والوں کرو، ہر ایک خاندان والوں کرو، لیکن اگر نہیں توفیق اپنی قربانی علیحدہ کر لو، ذبح کرن لگے نہ کھو یا اللہ میرے والوں، میری آل اولاد والوں، میرے خاندان دے لوگ جڑے نہیں کر سکے انہاں والوں قبول فرما۔ نبی علیہ السلام نے اے ہی کیا ہے، اور قبلہ رخ جانور لٹا کے ذبح کیتا ہے، گاں اور ویڑے وچ فرمایا 7 ڈھیریاں نے، یہ تے ساڈے کئی بھائیاں نے جی ایک ڈھیری قربانی دی تے 3 منڈیاں والوں 6 ڈھیریاں، وہ لگ جائے گا، جانور پہنگا نہ ہوئے، لتوں لنگڑا نہ ہوئے، اکھوں کانا نہ ہوئے، کیویں دا ہوئے؟ فرمایا لا تذبحوا الا مسنتن الا ان یسر علیکم فتذبحوا جزاۃ من الزان، جانور دوندا ہوئے، چوگا ہوئے، چھگا ہوئے، لیکن ایڈا بڈھا نہ ہوئے کہ پریشر کوکر چ بھی نہ گلے، ایڈا بڈھا نہ ہوئے بھی کچریاں پایا، میٹھا سوڈا پایا، چپڑ پایا بھی نہ گلے، جدیاں ہڈیاں چ میکھی کوئی نہیں، وہ جانور قربانی نہیں لگنا۔ ساری عمر زمینداراں نے واہ کے ٹکا، وہ بیچارے دی تباہی لاتی، ہن جدو بڈھا ہو گیا ہن دیتا قربانی واسطے۔ نبی علیہ السلام فرمایا ایک قربانی نہیں لگتا، کٹ تو کٹ دوندا صحت مند تندرست بڈھا ہو جائے تے قربانی نہیں لگنا، تے جے دوندا نہیں تے پھر بھی قربانی نہیں لگنا۔ ہاں پیسے لے کے منڈی ساری پھری تو انو دوندا جانور لبا نہیں، ہن فرمایا الا ان یسر علیکم، نہیں لبا، نہیں میسر آیا، فتذبحوا جزاۃ من الزان، ہن کوئی صحت مند تندرست پیڑ دا لیلا ایک ڈھیری گھر واسطے کھاؤ، دے وچوں آپ بھی وَأَطْعِمُوا الْقَانِعَ، دوجی ڈھیری وَالْمُعْتَرَّ، تیجی ڈھیری یا دوجے لفظاں چ وَأَطْعِمُوا الْبَائِسَ وَالْفَقِيرَ، سوال کرے انہوں بھی دیو، سوال نہ کرے انہوں بھی دیو، ایک ڈھیری گھر والیاں واسطے رکھ لو، دوجی ڈھیری جڑے لوگ بوئے تے منگن آوندے نے انہاں واسطے رکھ لو، تیجی ڈھیری آنڈیاں گوانڈیاں تے رشتے داراں واسطے رکھ لو، کوشش کرو زیادہ تو زیادہ ونڈ دیتا جائے، جنہ زیادہ ونڈ لو گے اُنہ ہی آخرت میں تانوں اجر مل جائے گا۔ ایتھے ویڑا ذبح کر کے بکرے دو ہی وڈی فریزر چ پاتے، پھر 10 محرم نو مسئلہ پوچھتے ہیں آفت جی قربانی دا گوشت 10 محرم تک رکھنا جائز ہے؟ ہاں جے تو 10 اونٹ کیتے رہے یا 10 ویڑے کیتے نہیں یا 10 بکرے کیتے ہی ساریاں دا ونڈیا بھی تو رکھیا بھی ہو، پھر پاویں 10 محرم چھڑ کے 10 ربیع الاول تک رکھ لا، تے جے سارا دا سارا ہی بکرا رکھ لیا ہی چربی دتی ہوں انہاں غریباں دی پھر تینوں ہاں پینی ہوں۔ عید والا دن ہوئے تے سال بعد اس دن بھی غریب دے گھر آلو پکن، او دے دل دی ہاں نکل کے عرشاں تے نہ جائے گی۔ ایتھے کی ہے اے میرا دوست ہے انہوں 2 کلو کل دیو، اے فلانی سالی جڑی نا سالی انہوں جناب 2.5 کلو کل دیو، تو پٹھ دا کلنا ہے گوشت بناتا ہے کردیاں نو کیا جے سری پاوے رکھنے جے، کلیجی پپھرے رکھنے جے، اوجری رکھنی جے،
تے گھر دی ਢੇਰੀ ਵਿੱਚੋਂ اونا گوشت دوجیاں ਢੇਰੀਆਂ 'ਚ پا کے صدقہ کرنا جے ورنہ تہانوں بھی کھروڑے شروڑے کوئی نہیں ملنے 3 ਢੇਰੀਆਂ برابر پینیاں نے کیونکہ قربانی اللہ واسطے آ کدے واسطے آ جی رچن واسطے نہیں قربانی اللہ واسطے آ قربانی سبق دیندی غریباں دا احساس کرو اور غریباں نو لبو تواڈے آن گوان بیچارے کئی لوگ ایسے ہون گے جڑے نمازی اللہ والے لیکن سفید پوش کسے اگے سوال نہیں کرتے قرآن آندا لب کے انہاں دے گھر پہنچاؤ انہاں دیاں دعاواں نکلیاں تواڈے کاروباراں دیاں بندشاں توڑ دین گیاں انہاں دیاں دعاواں نکلیاں تواڈے کاروباری حالات درست کر دین گیاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سمجھایا فرمایا لوگوں جانور ذبح کرو قبلے وال منہ کر کے جدوں جانور دا منہ قبلے وال کیتا جانور سبق دیندا ہے میرا منہ تے قبلے وال کر لیا کدی اپنا بھی کیتا ہی شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری اللہ درجے بلند فرمائے میرے بزرگ حافظ عبدالقادر صاحب رحمہ اللہ تے شیخ القرآن صاحب دی جوڑی کٹی جنہ پرانے بابیاں ویکھے ہے سارے ملک وچ کٹھے پھرے حافظ صاحب رحمت اللہ علیہ قرآن پڑھنا اللہ پاک نے فرمایا میرے پیارے حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا کہہ دے نا لوگانوں یا اللہ کی کہاں قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ و بذالک امرت انا اول المسلمین تے شیخ القرآن رحمہ اللہ پڑھنا قربانی کرن لگے جانور بڑا سونا ہے قبلے وال منہ کیتا ہی اتو آواز کی آئی قل ان صلاتی و نسکی قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ و بذالک امرت وانا اول المسلمین آواز آئی میرے محمد صلی اللہ علیہ وسلم کہہ دیو فرما دیو نا لوگانوں سمجھا دیو یا اللہ کی سمجھاوا ان صلاتی پہلو نماز پہلو کی چیز ان صلاتی تیز ترار تے بڑی جلد باز ادھروں اجے امام صاحب نے عید نماز پڑھا کے سلام پھیرے تے ادھر کی ہے یہ جناب فوراً کسائی نو فون کر کے آندا ہے چھری پھیر دے حالانکہ اجے عید نماز مکمل نہیں ہوئی عید نماز صرف 2 رکعتاں نفلاں دا نام نہیں نبی علیہ السلام نے فرمایا عید نماز پڑھنا ہو نماز بھی پڑھو خطبہ بھی سنو وَلْيَشْهَدْنَ دَعْوَةَ الْمُسْلِمِينَ تے بعد اندر دعا بھی کر کے جاؤ جب تک نماز پڑھن تو بعد خطبہ نہیں سنیا نہیں کیتی اونا چر تک قربانی کرنی نہیں کرنی کوئی تہاڈا رشتہ دار باہر دے ملک ہے وہ تانوں پیسے بھیجدا ہے بھی تسی پاکستان سے قربانی کر دو تے پھر جدھر انہیں عید پڑھی ادھر نہیں کرنی ہے نہیں اپنی عید نماز پڑھ کے آ کے پھر وہ قربانی کرو اللہ پاک انہوں بھی اجر دے گا تانوں بھی اجر دے گا جگہ نے 100 اونٹ ذبح کیتا سی کنے اونٹ جی 3 اونٹ خود 63 اونٹ تے 37 علی رضی اللہ عنہ کو ذبح کروائے اگر ایک بندہ 1 اونٹ 2 اونٹ 10 50 100 کر سکتا ہے تے 2 رل کے 4 رل کے بھی کر سکتے ہیں کلا بندہ بھی ویڑا کر سکتا ہے اللہ توفیق دے وے 2 رل کے خرید لین پھر ٹیریاں دا تصور ختم ہو جائے گا پھر انہیں بندیاں دا حصہ شریک ہو جائے گا اللہ انہاں والوں قبول فرما لے گا زیادہ تو زیادہ 7 بندے رل سکتے ہیں اسی طرح اونٹ کلا بندہ کر لے 2 رل کے کر لین 3 رل کے 4 5 6 7 اینڈ 10 تک شامل ہو سکتے ہیں باقی جانور جننے نے انہاں نو لٹا کے قبلے وال منہ کر کے ذبح کرنا ہے لیکن اونٹ نو ذبح کرن دا طریقہ ہی وہ کئیاں کسائیاں نو لمحیاں پا جاندا ہے نا جدوں سنت دی مخالفت کران گے تے یہ کچھ ملنا ہے اونٹ نو نہر کرنا ہے نہر اور نہر کرن دے بعد بھی انہوں کوئی چھری نہیں پھیرنی
کئی نہر کرن تو بعد بھی دو دو تین تین جگہ تے چھری پھیر دے رہے ہیں. کوئی ایسا مسئلہ شریعت اندر نہیں. کئی اندر نے آفت جی اسی اونٹ ذبح کیتا ہے تے اونٹ دی ہڈی گھر دے چھت تے سٹی ہے کادے لئی اے جی گھر چ جادو اثر نہیں کرے گا. میں کہا اے پتہ نہیں کیڑا فارمولا ہے. نبی صلی اللہ علیہ وسلم تے فرمایا ہے کہ جانوراں دا گوشت کھاؤ حلال جانوراں دا انہاں دیاں ہڈیاں گھروں باہر سٹ دیو. انہاں دیاں ہڈیاں جڑیاں انہاں تے اللہ گوشت چڑھا کے وہ جنات دی خوراک بنا دے گا. تو اپنے گھر دی چھت تے ہڈی سٹن دے ہیں ایندا مطلب تو جنات نو دعوت دین دیا بھی میرے گھر آ جاؤ. تو آپ دعوت دین دے ہیں پٹھا کام کر کے. ہڈیاں نال کدی شفا ملی؟ شفاواں دین والا کون ہے؟ فرمایا وَيَشْفِ صُدُورَ قَوْمٍ مُؤْمِنِينَ. کدی کہ شفا جنی لگ دی ہے ٹاپو ٹاپ سپیٹو سپیٹ اور بس ایویں دوروں بھاگ گئے اللہ اکبر اللہ چل. انہیں کچھ بھی نہیں پڑھنا، نہ انہیں دعا پڑھنی ہے نہ انہیں یہ کہنا بھی یا اللہ انہاں والوں قبول کر. نبی علیہ السلام فرماندے پہلو کہیں دے اللہ میرے والوں میری آل والوں اور جنہ میری خاندان چوں نہیں قربانی کی تھی انہاں والوں قبول فرمانا. یہ کہہ کے پھر پڑھ دے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. نال پڑھ دے ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ بذلک امرت وانا من المسلمین. قرآن دی آیت اول المسلمین لیکن قربانی دی دعا من المسلمین پڑھ کے پھر پڑھ دے بسم اللہ اللہ اکبر یا بسم اللہ واللہ اکبر. دوویں طرح لفظ حدیث تو ثابت نہیں. جانور ذبح کرو اودیاں تین ٹیریاں کرو غریباں چ ونڈو گوانڈیاں آنڈیاں چ ونڈو. تواڈے آنڈ گوانڈ وہابی سنی دیوبندی بریلوی شیعہ عیسائی یہودی غیر مسلم کافر ہندو سکھ کوئی بھی رہندا ہے او دے کار گوشت بھیجو. اج بھیجو گے ہو سکتا ہے اگلے سال تک وہ تواڈے اس سلوک نو ویکھ کے کتاب و سنت والا بن جائے. ہو سکتا ہے تواڈا اے سلوک ویکھ کے وہ مسلمان ہو جائے. نبی صلی اللہ علیہ وسلم بھیج دے بلکہ فرماندے خدیجہ رضی اللہ عنہ دنیا تو تشریف لے گئی ہے انہاں دیاں سہیلیاں دے گھر بھی بھیجو انہاں دا بھی خیال کرو. مطلب کی ہے گھر تھوڑے تو تھوڑا کرو زیادہ تو زیادہ ونڈو. عقیقے دا مسئلہ نبی علیہ السلام نو دنیا تو تشریف لگیا اجے زیادہ دیر نہیں گزری اجے آپ دے برتن پرانے نہیں ہوئے تسی یہ کم کیڑے شروع کر دیتے نے. آپ دا فرمان کی ہے شاعتن او شاعتان بیٹی والوں ایک بکری بیٹے والوں دو بکریاں یعنی چھوٹیاں جاناں دا ذکر ہے. قربانی وچ ٹھیریاں دا ذکر ہے عقیقے وچ جاناں دا ذکر ہے. وڈے جانور دا عقیقہ نہیں ہوتا. اگر کوئی عالم دین فتویٰ دے گا تو وہ بھی ایک کہے گا کہ بیٹی والوں ایک گاں تے بیٹے والوں دو گاواں. زیادہ تو زیادہ کو فتویٰ دے تے انج دے گا. اصل فتویٰ کی ہے عقیقہ چھوٹے جانور دا وڈے دا نہیں ہوندا. توفیق دے دے تے عاجزی انکساری فخر نہیں تکبر نہیں. اللہ عاجزاں نو پسند کردا ہے عاجزی نو پسند کردا ہے. نبی علیہ السلام نے فرمایا انا سید ولد آدم یوم القیامہ ولا فخر. لوگو میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قیامت والے دن آدم علیہ السلام دی پوری اولاد یعنی پوری کائنات دا سردار ہوواں گا ولا فخر لیکن فخر والی گل نہیں. فخر اللہ نو پسند نہیں ریاکاری اللہ نو پسند نہیں قربانیاں اللہ نو پسند نے. اج جانور قربان کرنا جانور ذبح ہون لگیا کہندا ہے مینوں تے ذبح کر دتا ہی میرے پیسے بھرے سہی مینوں پٹھے کھوائے سہی مینوں ذبح کر دتا ہی. تینوں اللہ نے پیدا کیتا سب کچھ دیتا کدی او دے راہ وچ ذبح ہون واسطے آپ بھی تیار ہو جائیں. کشمیر والا مسئلہ
70 72 साड़ी फसल खराब ना करो, बाहर आ जाओ, तुहानू पट्ठे भी पावांगे, चोकर वंडा भी पावांगे, पानी भी पियावांगे, बाहर आ जाओ, तुहाडी मेहरबानी। कदी उस बन्ने ते खलो के विखाए, कदी उधरों कदी उधरों कदी उधरों, ते संडा शुकरेगा, बाहर निकलेगा निकलेगा ते डांग होवे बांस दी ते दो पासों लोहे दी सम होवे चढ़ी ते मगर जिमीदार होवे बाबा जी वगैरह तगड़ा चंगा ते दो हत्थां नाल फड़ के दो इधरों ते दो इधरों देवे, आखी जे 5 किल्लियां च भी संडा लभ जाए। हमेशा काफर दा इलाज यही है। कुरान ने ताइए किया वाइदु लहुम मस्ततातुम मिन कुव्वा मिन रिबातिल खैल। जिहाद साडी आर्मी दा काम है, साडी आर्मी दे जवान माशाअल्लाह मौजूद ने, रेंजर मौजूद है, नेवी मौजूद है, एयर फोर्स मौजूद है, पाक फौज वदे मुकाबला करे, जवाब देवे। और पिछे साडा मुसलमान दा बच्चा बच्चा भी इंशाअल्लाह तामन करने वास्ते इंशाअल्लाह तैयार है। भुखे रहना भी पेगा तो तामन करांगे अपनी आर्मी दे नाल इंशाअल्लाह। और अगर साडी भी लोड़ पई असी बार्डरां ते पहुंचांगे अपनी आर्मी दे नाल अल्लाह दे फजल नाल, ते फिर वेखो मोदी गोडे टेकदा कि नहीं टेकदा। ये गल बननी उदों है जदों असी किताब और सुन्नत के पाबंद बन जावांगे और अपने आप को भी कुर्बान करने लिए तैयार कर लवांगे। अल्लाह पाक मेरा तुहाडा भला फरमाए। जिन्ना हो सके है मैं मसाइल बयान कर दिते ने, अगर कोई मसले की समझ ना आए तो पूछ सकते हो। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या रब्बी लकल हम्दु कमा यंबगी लजलाली वजहिका वाज़ीम सुल्तानिका व इलाहुकुम इलाहुन वाहिदुन ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा इन्नका अफ़ुव्वुन तुहिब्बुल अफ़्वा फ़अफ़ु अन्ना। अल्लाह से बड़े गुनाहगार खताकार औगनहार, तेरी रहमत दे तलबगार, तेरे फजल दे उम्मीदवार। अल्लाह साढ़े सारियां दे सारे गुनाह माफ फरमा। अल्लाह सगीरा कबीरा जान बुझ के कीते भुल भुलेखे होए सजरे पुराने सारे गुनाह माफ फरमा। अल्लाह गुनाहों तो पक्की सच्ची तौबा दी तौफीक अता फरमा। अरशां वाले गुनाहों दी नफरत साढ़े दिलां अंदर पा। अल्लाह ज़्यादा तो ज़्यादा नेकियां करन दी तौफीक अता फरमा। नेकियां दी मोहब्बत साढ़े दिल अंदर रासिख फरमा। अल्लाह दुनिया आखरत दियां भलाइयां अता फरमा। अल्लाह दुनिया आखरत दे इम्तिहान अंदर सानू कामयाबो कामरान फरमा। अल्लाह मकरूज मजबूर मजलूम मुसलमाना दी हर जगह ते हर वेले गैबी मदद फरमा। अल्लाह मुसलमान कैदियां नू रिहाइयां अता फरमा। अल्लाह मुसलमान कैदियां नू रिहाइयां अता फरमा। अल्लाह मोमिन कैदियां नू रिहाइयां अता फरमा। अल्लाह सानू कुर्बानियां करन दी तौफीक अता फरमा। सुन्नत दे मुताबिक करन दी तौफीक अता फरमा। अल्लाह कुर्बानियां कीतियां होइयां कबूल फरमा। जेड़े लोग हज वास्ते गए ने अज उन्हां हज पढ़िया है, अल्लाह उन्हां दे उमरे हज कबूल फरमा। अल्लाह सानू सारियां नू बार बार हज उमरे दी सआदत नसीब फरमा। अल्लाह जिन्हां कोल औलाद नहीं नेक औलाद अता फरमा। जिन्हां कोल बेटियां ने नेक बेटे अता फरमा। बच्चियां बच्चियां दे नसीब मुकद्दर अच्छे फरमा। अल्लाह जड़े मापे धियां वल्लों दुखी ने सुख नसीब फरमा। अल्लाह सब दे बच्चियां बच्चियां नू कुरान दे हाफिज कारी आलिम बा अमल बना। अल्लाह इस मस्जिद नू दिन दुगनी रात चौगनी तरक्की अता फरमा। अल्लाह मसीता मदरसे तेरे दीन दे कले ते छौनियां ने आबाद शाद फरमा। अल्लाह मुल्के पाकिस्तान दी हिफाजत फरमा। अल्लाह मुसलमाना दी हर जगह ते हिफाजत फरमा। अल्लाह कश्मीरी मुसलमाना दी गैबी मदद फरमा। हर जगह ते मुसलमाना मोमना दी गैबी मदद फरमा। हरमैन शरीफैन दी हिफाजत फरमा। अल्लाह जुदा प्रोग्राम कबूल फरमा के जरिया नजात बना। मोहतरम कारी अब्दुल वदूद साहब रफ़ाका जमाती इंतजामिया अहबाब, अल्लाह सब दियां मेहनत कबूल फरमा के जरिया नजात बना। अल्लाह जिहो जे बंदियां बंदे तेनों पसंद ने सानू ओहो जे बना। अल्लाह साडा शुमार अपने नेक बंदियां बंदियां च फरमा।
اللہ دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما اللہ جنہ لوگاں دعا واسطے کیا جنہ نہیں کیا نیک لوڑا تھوڑا پوریاں فرما جن اسلاف مسلمان فوت ہو گئے مرد عورتاں بڑھے بچے جوان فوت ہو گئے جن اسلاف علماء کرام فوت ہو گئے اللہ ساریاں دے درجات بلند فرما اللہ جن مسلمان شہید ہو گئے یا ہو رہنے اللہ انہاں دیاں شہادتاں قبول فرما ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا وجعلنا مسلمین لک من ذریتنا امة مسلمة لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ سونا جنہ روزے رکھے قبول فرما اللہ کل نامی ذی الحجہ سنو کل دا بھی روزہ رکھن دی توفیق عطا فرما ربنا اغفر لنا ولوالدینا ولاساتذتنا ولجميع المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات رب اغفر وارحم انت خیر الراحمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اللہ قاری عبدالودود صاحب دے بچے نو دین اسلام دا پہرے دار